سینہ ٹھڑک دو محبت اللہ چڑھو سبحان اللہ تیرا بدے بعد ہر ایک تو تیرا بدے بعد ہر ایک تو بولا دے رب دواہی خدا دے کل خدائی تے بڑے آقا دشاہی خدا دے کل خدائی تے عرض کریم قبلہ الحمدللہ والناشتئی سارا قرآن میرے حضور دینات سارے تذکرے میرے حضور دے کتھائی سنے رب نے فرمایا ورفعنا لکا ذکرک کتھائی سنے رب نے فرمایا وما ارسلناک الا رحمتا للعالمین اج لوکا دن معاذ اللہ نبی سارے وقت بشر پوری توجہ جملہ دے وقت سینہ ٹھار پوے اے خاکی شاد کیا جائے جو کیا ہے شان عربیدہ اے خاکی شاد کیا جائے جو کیا ہے شان عربیدہ عرض کریم قبلہ میرا آج رات سرکار دو عالم لا مکانت رب دے دیدار کرن واسطے گئے سرکار دی سواری سدرت المنتہا تے رکی تے نوریوں دا سردار حضرت جبرائیل علیہ السلام رک گیا سونے محبوب نے فرمایا جبریل آنا ہاتھ جوڑ کے عرض کرنے دے محبوبہ جے بال برابری ہوتا ہوں ميرے پر چلنے میں آکے ہوتا نوریوں دا سردارے اتھا کچھ مٹی دے بھوت بھی آدن معاذ اللہ نبی سارے وقت بشرے پوری توجہ جڑا جواب میں نو ملے شیرنا چاہنا اے خاکی شاد کیا جائے جو کیا ہے شان کھیل پہو مسکرا پہو تھوڑا سینہ ٹھر گئے اللہ تھوڑا بات شاد رکھے میرا ہاں ٹھر گئے آباد رہو خدا دے کل خدائی دے میرے آقا دشاہی خدا دے کل خدائی دے عرض کریا قبلہ حدیث قدسی سونے رب نے فرمایا لولا کا لما خلقت الارض والسماء سونے جتینو نہ بنا وہاں زمین تے اسمان نہ بنا وہاں بلکہ سونے رب نے فرمایا لولا کلمہ خلقت الافلاک محبوبہ جتینو نہ بنا وہاں چمتے ستارے نہ بنا وہاں کل اتنے بھی نہیں مکائی سونے رب نے فرمایا لولا کلمہ اظہرت ربوبیہ سونے جتینو نہ بنا وہاں میں اپنا رب ہونا بھی ظاہر نہ کرا پوری توجہ شہرنا چاہنا جتو کون اگر تھوڑا ارادہ ہے تو دفعہ چھوڑو سبحان اللہ پوری توجہ شیرنا چاہنا جتو کون بڑے داتا میں کوئی شے نہ بڑھاوا جتو کون بڑے داتا میں کوئی شے نہ بڑھاوا میں کوئی شے نہ بڑھاوا حدیث قدسی دے اندر حدیث قدسی دے اندر اے فرمان الہی خدا دے کل خدائی تے اللہ دا قرآن سونے رب نے اعلان فرمایا ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین پوری توجہ اہل سنت اور مسلمان دا عقیدہ نواسی نہ ٹھر ہوئے نبوت دے رسالت ختم تھئی کملی والے تے نبوت دے رسالت ختم تھئی کملی والے تے ختم تھئی کملی والے تے تو پڑھ قرآن دے اندر تو پڑھ قرآن دے اندر ٹپی خود رب گواہی عقیدہ سارا نبی آخری نبی ایک دفعہ چاہ کے آپ چھوڑو سبحان اللہ ہاں تو پڑھ قرآن دے اندر تو پڑھ قرآن
رکھ دے خوف باطل دا نہ اس نو موت دا ڈر ہے یہ چند سال پہلے غازی ممتاز قادری گستاخ رسول نو واصل جہنم کیتا ہے نا تے نہ چہرے دے اتے کوئی پریشانی دے آثار نہ کوئی لوگ آئی نہ کوئی تکلیف آئی نہ کوئی غم آئی توجہ ہے نا ماشاءاللہ تے کہیں پوچھے بھئی تو قتل کی تھی کھڑوتا ہے تو پریشان کوئی نہیں آپ نے جڑا جواب دیتا ہے میں کلم بند کی دیں گا محبت ناک چھوڑو سبحان اللہ نہ رکھ دے خوف باطل